صلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ و صحابکہ یا حبیب اللہ۔ صلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلکہ و صحابکہ یا نور اللہ۔ رے راہ دس مینوں آپ سائیاں تینوں پیر پیارے دا واسطہ ہی، صدقہ شاہ معروف تے سخی دائی، نالے سخی دوارے دا واسطہ ہی، بائیاں صوبیاں دا تینوں واسطہ ہی، میرا راج دلارے دا واسطہ ہی، نگاہ کرم دی کرو ارشد تے تینوں سخی دوارے دا واسطہ ہی، یا یار پیارے چھڈ گئے او سٹ گئے غماں دے کھو مینوں، تیرے باج میرا کون جگ اتے، نہ کسے دی صاحبہ لو مینوں اپنے کول بلا سائیاں، پئی کھاندی ہن اے جو مینوں، پڑھے لا الہ الا اللہ، ارشد عشق یار دے لیا ترو مینوں۔ سبحان اللہ سبحان اللہ۔ تمام عاشقان اولیاء کرام چینل کو لائک سبسکرائب شیئر کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔